باہواں دے نال باہواں، چھاواں دے۔ کہ حق کا پرچم لہرایا حسین نے، حق کا پرچم لہرایا حسین نے، باطل کا سر جھکایا حسین نے۔ اور مٹانے کے در پہ تھا جس قرآن کو یزید، مٹانے کے در پہ تھا جس قرآن کو یزید، نیزے پہ چڑھ کے سنایا حسین نے۔ اور لاشیں اٹھا کے کربل میں بیٹوں کے آپ نے، لاشیں اٹھا کے کربل میں بیٹوں کے آپ نے، سبق یوں صبر کا سکھایا حسین نے۔ اور اگلا شعر ہے کہ پیش کر کے ہرمل کو ننھا سا اصغر، پیش کر کے ہرمل کو ننھا سا اصغر، دین پہ یوں سب کچھ لٹایا حسین نے۔ اور کر کے انکار بیعت کا فاسق یزید کی، کر کے انکار بیعت کا فاسق یزید کی، حق پہ یوں ڈٹ کے دکھایا حسین نے۔ اور سیراب کر کے کربل 72 کے خون سے، سیراب کر کے کربل 72 کے خون سے، نانا کے دین کو بچایا حسین نے۔ اور آخری شعر ہے کہ ارض کربلا آج احسان مند ہے نصیب، ارض کربلا آج احسان مند ہے نصیب، رتبہ جو اس کا بڑھایا حسین نے۔ اور پنجابی چند دوہڑے۔ جناب برخوردار ثاقب صاحب، جناب عبداللطیف شیدائی صاحب، جناب میاں صاحب، میاں شیراز اکرم صاحب، الطاف وائس میاڑہ صاحب، کہ ہک خط ملیا اے سرکار دے طرفوں، انجے تلخ جئی تمہید اے۔ واہ، واہ، واہ۔ ہک خط ملیا اے سرکار دے طرفوں، انجے تلخ جئی تمہید اے۔ اگے وانگ ہن تیریاں راہواں تے میں قطعاً نہ رکھنی دید اے۔ اور پریشان نصیباں خیر ہوسیں، جیہڑی اگلی سطر مزید اے۔ مڈھ بجھو اے شاید لڑائیاں دا، اے وی ہے امکان شدید اے۔ دوہڑا عرض اے کہ تینوں تھڈیوں ہی آکھیا، پیار دے پڑ اچ ایڈا میں مردوٹا کوئی نہ۔ تینوں تھڈیوں ہی آکھیا، اور نکو ساویاں سمجھ کے سٹ گھتیئی، تیرے ورگا کھوٹا کوئی نہ۔ میں وی سجن نصیب کوئی ہور بنا لئیں، تیں وانگ ملوٹا کوئی نہ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ کیا سیاسی شعر ہے۔ دوہڑا ہے سر کہ بھلا کون اج خیر پیار دی دیندے، انجے روح ولچاونا ہویا۔ سنجوکا صاحب، کہ بھلا کون اج خیر پیار دی دیندے، انجے روح ولچاونا ہویا۔ اور گل طوق نصیب غریبیاں دا، اونوں ککھ نہ بھاونا ہویا۔ اور ساڈی گزر اوقات ہوئی بھوریاں تے، انہاں چنگا چوکھا کھاونا ہویا۔ اور بالفرض جے سانگا بن وی گیا تاں ترٹ راہ مڑ جاونا ہویا۔ کہ میتھے ویکھ کے ہلڑی غربت دی، تیری فطرت ڈھول عجیب ہو گئی۔ میتھے ویکھ کے ہلڑی غربت دی، ثاقب صاحب، تیری فطرت ڈھول عجیب ہو گئی۔ تیرے دل نادان دے لالچی خانے چ ہک ہستی ہور قریب ہو گئی۔ اور اسے غیر دے نام، ثاقب صاحب، تیری فطرت ڈھول عجیب ہو گئی۔ تیرے دل نادان دے لالچی خانے چ ہک ہستی ہور قریب ہو گئی۔ اور اسے غیر دے ناں دی تختی دی تیرے دل اچ جد تنصیب ہو گئی، اوداں درداں دی جاگیر دے وچ نصیب، نصیب، نصیب ہو گئی۔ واہ جی واہ۔ اور گلاں منہ نال کرنیاں سوکھیاں ہوئیاں، گلاں کر کے پال نہ سگیوں۔ تے دتے ہوئے دریاسے توڑ دے ہائے، چھڑا تگ توں سال نہ سگیوں۔ اور ہاں لالچی فقط عروج دا سائیں، میرا ویکھ زوال نہ سگیوں۔ جداں وقت نصیب ازمائش دا آیا اے، بن توں بھائیوال نہ سگیوں۔ اور ست بسم اللہ جی آیاں نوں، ساڈے دگنے مان سمان ہو گئے۔ اور انجے میں پریشان نصیب ہموں، اتھاں رب دے خاص احسان ہو گئے۔ اور ول آئے او شکر اے وطناں تے، پورے دل دے سب ارمان ہو گئے۔ مکے ودے آسے ہجر دے صدمیاں توں، اساں مڑ ہک وار جوان ہو گئے۔ آخری دوہڑا سر۔